تے میرے آقا سفر دا مہینے سفر دے آخری دن نے سفر دے آخری ایام نے تے میرے آقا قبرستان دے اندر چلے گئے اے احد دا قبرستان ہے احد دے میدان دے اندر جو شہداء شہید ہوئے سن میرے آقا انہاں دیاں قبراں تے پہنچ گئے اوتھے جا کے تے نالے دعاواں کردے نے نالے جنازہ پڑھایا غائبانہ نماز جنازہ پڑھایا گیا ہے میرے آقا نے جنازہ پڑھایا نالے دعا کی دیئے تو واپس آئے نا واپس آکے تے مسجد نبوی دے ممبر تے بہ گئے تے میرے پیغمبر نے اپنے صحابیانوں اپنے نوکرانوں جمع فرما لیا ہے اکٹھیاں کر لیا تے میرے آقا نے اس موقع تے پھر خطبہ ارشاد فرمایا میرے نبی پاک نے پھر اس موقع تے خطبہ دیتا ہے اپنے پروانے آنا گلہ کی دیا نے ادھر جناب ٹیم لگے ہے ویلا گزریا نصیحتاں فرمائیاں حضرت عتبہ بن عامر رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے فرماتے نے ادھر جناب والا ایک انصاری صحابی فوت ہویا ہے تے میرے آقا دے جنازے چ شرکت واسطے گئے میرے آقا جنازہ پڑھایا ہے نبی پاک کے تو جنازہ پڑھا کے نا تے آپ بقی دے جنت البقی دے قبرستان چے چلے گئے میرے آقا قبرستان چے گئے نا اوتے جا کے تے دعا کرتے نے بے دعا کر کے تے نبی پاک واپس آ گئے واپس حضرت امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا دے حجرہ مبارک دے اندر میرے آقا آ گئے تے قرآن آندہ ہے فرمایا وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقَلَبْتُمْ عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ توجہ کرنا ادھر میرے تیرے مرشد پاک جناب محمد سارے آگو صلی اللہ علیہ وسلم ادھر میرے آقا علیہ السلام میرے آقا جنت البقیعوں جنہیں میں دعا کر کے نا تے سیدھا حضرت امی عائشہ کو لا گئے اپنی زوجہ عائشہ کو لائے نا تے میرے آقا کر دے اندر آئے حضرت امی عائشہ صدیقہ دے لاکے بہ گئے حضرت اماں جی عائشہ انج لگ دے جویں طبیعت ناساز تے میرے آقا فرما دینے عائشہ گل کیے انج لگ دے جویں تینوں کو پریشانی ہے کوئی مسئلہ ہے تے اماں دی عائشہ فرماندیاں نے سونیا میرے سر دے اندر درد ہو رہا ہے میرے سر نو تکلیفاں نے میرے سر دے اندر درد ہو رہا درد دکھ دے پیا اے جدوں اماں جی عائشہ نے اینی گل کیتی نا تے میرے آقا فرماندے نے پیاری عائشہ اے میری پیاری زوجہ اے میری پیاری عائشہ میری پیاری عمیرہ میرے آقا فرماتے نے عائشہ تیرے نالوں بد کے میں محمد دے سر چے درد ہو رہا ہے نبی پاک نے نہیں گل کی دینا حضرت عائشہ فرماتیاں نے میرے سر دے تاج جی میں نو بڑا درد ہو رہا ہے بڑی تکلیف ہوندی ہے بھائی تے میرے آقا محبت پریاں گلاں کر دے جے پہ میرے آقا پیار پریاں گلاں کر دینے پہ حضرت امی عائشہ نو فرما دینے فرمایا عائشہ اگر تم اسے درد وچ فوت ہو جائیں تے یاد رکھ میں تینو غسل بھی آپ دیاں عائشہ میں تینو کفن بھی آپ پہناواں میں تیرا جنازہ بھی آپ پڑھاواں تینو قبر وچ بھی ہے آپ
اتارا. حضرت امی عائشہ فرماندیاں نے سونیا تسی تے اگے ہی چاہندے ہو عائشہ فوت ہو جائے تے میں کو نمی بیوی لے آواں. تے میرے آقا فرماندے نے واہ بھولی عائشہ اس ویلے بھی او گل کیتی آ کیویں دی گل کیتی ہے. ادھر جناب نبی پاک دے درد چ اضافہ ہوندا جا رہا ہے, تکلیف بڑھتی جا رہی ہے. میرے آقا نو بخار ہونا شروع ہو گیا ہے. ادھر طبیعت دن با دن بگڑتی جا رہی ہے. ادھر درد شروع ہویا ہے, درد معاملہ شروع ہو گیا ہے, تکلیف بڑھتی جا رہی ہے. بخار ہوندا گیا, بخار ودا گیا ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نو بخار ہویا نا. ادھر جناب والا نبی پاک نے فرمایا حضرت موہبہ رضی اللہ تعالی عنہ میرے نبی دا صحابی ہے, روایت کر دے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم. توجہ کرنا, گلا ڈسٹرب ہے میرا, ذرا تھوڑی دے کے رکھو. اللہ اللہ ساؤنڈ نو مسئلہ نہیں, میرے گلے نو مسئلہ. اللہ تو برکت دے, پریشان نہیں ہونا. غور کرنا, غور کرنا ذرا. ادھر جناب حضرت ابو موہبہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے, نبی پاک فرماندے نے فرمایا اللہ پاک نے مینوں اختیار دے چھڈیا ہے, اللہ پاک نے مینوں اختیار دیتا ہے. اللہ فرماندے نے سونیا تواڈے سامنے ایک جنت تے میری ملاقات ہے, دوسرے پاس دنیا ہے. فرمایا انہاں دعاں چو جڑے مرضی دو رستیاں نو پسند فرما لو. تے میرے آقا فرماندے نے میں رب دیاں جنتاں نو, میں جنت تے رب دی ملاقات نو پسند کر لیا ہے. میرے آقا فرماندے نے میں اللہ پاک دی محبت تے ملاقات نو پسند کر لیا ہے. لاہور والے ہو, ادھا گردون والے ہو, کتاب و سنت دے پروانے ہو, اتے میں کو اور بھی گل کمانگا یار. میں تے اعتراض مکانا جانا ایک گل دا, کیونکہ اکثر ساڑھے پران دینے ویکو جی اہل حدیث جناب نبی پاک دی موت دی گل کر دینے تے موت دا لفظ بول دینے, گستاخیاں کر دینے, توہین کر دینے. میں اس گل دا اعتراض مکا جانا چاہنا, میں اس گل دا رولا مکا جانا جانا. اور اہل حدیث اور اسی تے تاں اے موت دا لفظ استعمال کرنے کیونکہ سونیا قرآن نے موت دا لفظ بولے ہے, انبیاء دے بارے لفظ بولے ہے, میرے نبی پاک دے بارے لفظ بولے ہے. اور اس قرآن نو نازل کرن والا کون ہے؟ اور اینو بھیجیا میرے اللہ پاک نے میں, یعنی کہ میرا رحمان نبی پاک دے موت دے تذکرے کر دے بیان, نبی پاک دی وفات دا ذکر اللہ پاک کر دینے میں. یار میں تے آنا اے سارے دا سارا قرآن ایتے آیا ہی میرے پیغمبر دی شان وچے, میرے پیغمبر دے مقام وچ قرآن آیا ہے. اور قرآن چے توہین نہیں ہو سکتی, یہ توہین نہیں ہو سکتی. اور سونیا کیونکہ موت دا لفظ میرے آقا نے بھی بولے ہے, اپنی وفات دا لفظ میرے آقا نے بھی بولے ہے. اور قرآن آندہ ہے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا امات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. یہ لفظ قرآن نے نہیں بولے ہے. اور سونیا قرآن نبی پاک دی شان چ آیا ہے, بلکہ نبی پاک دی عظمت رفت درجے چ اضافہ کرتا پیا. نبی پاک
پاک دی حمد و ثنا بیان کرتا پیا اللہ اللہ سونیا اے نبی پاک دیاں شاناں چ آیا ہے قرآن تو ہین نہیں کر سکتا تے ادھر میرے آقا